الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة کوئی نہیں ضرور ایک چاہ دا شروع بھی سن لیا تو کوئی نہیں شاہ صاحب جو رکھی مزے نہیں محترم حاضرین اے جو تساں درود شریف پڑھیا ہے نا ہون اے درود صرف سنی پڑھ سکتا ہے اگر کوئی اور ساتھی آئے تو ساتھ بسم اللہ جی آیا نو خوش آمدید مرحبا بخیر آگئے مگر درود نہیں پڑھینا کیونکہ درود صرف سنی پڑھ سکتا ہے اب آپ اس نو سمجھن دی کوشش فرما درود دی ترکیب ہے کہ اے صلاة تو شروع ہوندہ ہے الصلاة تو لوگ آندے نے بھئی یہ وچ اعتراض کیڑا ہے الصلاة اسی بھی آنے میں کہ تھوڑا آگے چلو والسلام انہوں نے کہا ٹھیک ہے میں کہ تھوڑا جا آگے آؤ علیکہ یا رسول اللہ انہوں نے کہا اے نہیں ساتھی کوئی
اسی یا رسول اللہ نہیں کہنا. ایک پارٹی آکھیا بھی کوئی نہیں اسی تے یا علی بھی آکھ لینے تے یا رسول اللہ بھی آکھ لینے اسی تواڈے نال. انہاں کچھ ساتھ دیتا جدو تھوڑا جا آگاں ہوئے تے درود دے اگے آیا ہے وَعَلَىٰ آلِكَ. انہاں آکھیا نالے انٹوری چلو. سن بڑا چنگا لگا ہوئے بندے کچھ نال اور بھی پڑھن والے لگو نے. لیکن جدو اگلا لفظ آیا نا وَأَصْحَابِكَ انہاں آکھیا بھائی اساں اتھو تواڈے نال نہیں. تو بھائی پیچھے رہ گئے صرف سنی. لہذا اے درود ہوئے جیڑا پوری کائنات صرف سنی پڑھ دے. ہن سوال ہے بھئی جیڑا درود پڑھ دے ودے ہو یہ کدائیں لکھا بھی ہے یا آپ پہ بڑھائی ودے ہے؟ توجہ جناب دی کہ نہیں؟ تو قرآن دی آیت پڑھنے بھئی یہ گال کی میں بڑی ہے تاکہ تُس بھی ڈیرے دار بندے ہو، سینسیبل ہو، سمجھدار ہو، تو انوی سمجھ لگے بدرود سنی کیوں پڑھ دینے. اللہ فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی. تارڑ صاحب تو آڈی محبت نوائے جملہ پیش کر رہے ہیں. سارے محبت والے ہو سارے ہی سنو. ہوئی تارڑ مڑ جگری یار ذرا پیار کرنے ہیں. بھائی اللہ درود پڑھدا بھی ہے تے فرشتیاں بھی آندا ہے پڑھو تے مومنان بھی آندا ہے پڑھو. بھائی سمجھ دی بات ہے. نماز اللہ کوئی نہیں پڑھدا اور فرض کیتی ہے. حج اللہ نہیں کردا اللہ حج فرض کیتی ہے. اللہ زکاة نہیں دیندہ اس زکاة فرض کیتی ہے. اللہ کلمہ نہیں پڑھدا اس کلمہ پڑھنا فرض کیتا ہے ایمان والے آستے. جیڑے کام آپ نہیں کردا وہ فرض نے جیڑے آپ بھی کردا ہے فرشتیاں تو بھی کریندا ہے تے ساتھو بھی کریندا ہے. وہ درود فرض کیوں نے اس کیتا؟ بھائی گل سمجھن والی ہے نا مولا. ہے تو بھائی ساڈے تے نماز فرض ہے درود فرض نہیں. چلو میں تھوڑا جا اور سادہ کرنا. حج فرض ہے ساری مکے ہوندی ہے مدینے جانا فرض نہ اس کیتا. مدینے جانا اللہ فرض حج ساری مکے موک جاندی مدینے جانا فرض نہ اس کیتا. ہن رمض نو سمجھ لیا ہے تے مزہ تو آپ لینا ہے. میں صرف تو گل سمجھا لیا. جیڑا کام فرض ہو جائے وہ دل کرے تے تامی کرنا پوندا ہے نہ کرے تے تامی کرنا پوندا ہے. مثلا کسے بندے دا نماز پڑھنے تے دل نہیں کردا وہ مڑ بھی پڑھ لوے تے فرض ادا ہو جاندہ ہے تے مالک دی بارگاہ جو دی نماز منظور ہے. فرض ہونا دے جیڑا دل کرے تے تامی پڑھو دل نہ کرے تے تامی پڑھو. وہ دعا صورتیں چاہتا جاندہ ہے. اللہ فرمایا میں حج امت تے فرض کیتی او مکے مک جاندی ہے. مدینے جانا فرض اس تو نہیں کیتا بھئی اتنے صرف وہ ہون جنہ دا دل کرے جنہ دا نہ آوے وہ اتنے نہ ہو. آپ نے سمجھ آئی؟ بدرود فرض کیوں نہیں؟ اللہ فرمایا ہے نماز فرض کیتی ہے دل کردہ ہی تے پڑھ نو کردہ تے تامی پڑھ. درود فرض نہیں کرنا ہے یار دل محبت دا اظہار ہے
نماز امت واسطے، درود صرف اہل محبت واسطے۔ جیدے وچ یار دا عشق ہوئے او مدینے آ جائے، نہیں تے تواڈی پراں اتھے ہی مک جاسی، حج کر کے ٹر جاوے۔ ایدے ہونا فرض کیوں نہیں؟ دکا شاہی تے ہے ہی کوئی نہیں جی۔ یعنی نماز یہ مسئلہ ہے تواڈا دل نہیں بھی کردا تے دھکے نال بھی پڑھو، دل نو مائل کرو، لیکن مدینے کردے ہی تے آ، کیونکہ اتنے صرف عشق والے ہون، سارے نہ ہون، ساریاں دی لوڑ نہیں ہے۔ درود اللہ اس رمز تو فرض نہیں کیتا کہ ساریاں تو نہیں پڑھنا، یا ایوہ الذین آمنو جڑے عشق والے ہو درود آپ لا لیا۔ توجہ ہے؟ اللہ فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی، اللہ اور اس دے فرشتے نبی تے درود پڑھ دیں، یا ایھا الذین آمنو صلو، یا ایھا الذین آمنو صلو۔ اے لفظ دان دہرایا ہے، تو یاد رکھنا پونا ہے کیونکہ اس اگلی آیت دی ترکیب وچ بھی آنا ہے۔ صلو علیہ وسلمو، پہلا صلو سواد نالے، وسلم اے سین نالے، صلو علیہ وسلمو۔ توجہ ہو گئی؟ یعنی صلاۃ بھی سلام بھی، صلو وسلمو، صلو وسلمو، دو لفظ آ گئے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جدو آیت آئی این صحابہ بیٹھے سن، کیا پھر منظر ہوئے گا؟ آیت آئی جو صحابہ پڑھیا اللہم صلی علی محمد۔ علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ نے لکھا ہے السوائے کے محرکہ، سوائے کے مرکہ بھی پڑھیا گیا۔ اب فرمانے کہ جدو اے پڑھیا گیا درود، حضور نے فرمایا کہ صرف میرے تے نہ پڑھو، میری آل تے بھی پڑھو۔ حضور تے درود رب فرض کیتا ہے، آل نو وچ حضور شامل کیتا ہے۔ فرمایا مجھ پر کٹا ہوا درود نہ پڑھو، پورا درود پڑھو۔ تو سرکار کیسے پڑھیں؟ فرمایا میری آل تے بھی پڑھو۔ ٹھیک ہے؟ تو ابو بکر صدیق بھی بیٹھے سن اور صحابہ بھی، انہاں عرض کیتی یا رسول اللہ تو اڈے تے بھی ہو گیا تے تو اڈی آل تے بھی ہو گیا تے نوکر اگے تے کسے سعادت جو پیچھے نہیں رہے، اسی درود وچ آئے ہیں کہ نہیں؟ توجہ ہے؟ جانے من سن لینا ذرا تاکہ آپ کو سمجھ آ جائے۔ اجے حضور نہیں بولے، اللہ فرمائے جبریل اور تو بولنا ہے۔ آئیے عزیز من لادا قرآن سنیے، اللہ فرمانے ہو والذی یصلی علیکم وملائکتہ لِيُخْرِجَكُمْ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ قرآن لے کے اللہ دا جبریل فرشتہ آیا،
سنیا ہوں اللہ فرماتا ہے هو الذی یصلی علیکم کہ منہ ابو بکر ال کر کے پڑھو هو الذی یصلی علیکم. اے نبی دے صحابہ گھبراؤ نہ، اللہ تواڈے تے صلات بھیج رہا ہے. وَمَلَائِكَتُهُ تے او دے فرشتے بھی بھیج رہے. توجہ ہے؟ کوئی بندہ اعتراض کر سکتا اے آیت وچ منہ صحابہ ال نہ ہے، مولا علی تے حسن حسین ال منہ آ. اعتراض ہو سکتا نا بھئی یہ دے وچ حسن حسین شامل نے، مولا علی تے سیدہ زہرا پاک دی گل بھی ہوندی ہے کہ اللہ انہوں نے فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ، لیکن اللہ فرمایا لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ. یہ درود انہاں تے جڑے پیڑاں نیرے جائے موڑا نیریاں چو کڈ کے نور لے آندے گئے. لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ. اے انہاں تے اج درود جڑے پیڑاں ایمان تے نائے تے مڑ ایمان تے آئے انہاں تے درود. پاجی کیا علی پیڑا ایمان تے کوئی نہ ہے، حسن حسین پیڑا ایمان تے کوئی ہوتے ازل تو نور والے نے، جانے من ہوتے ازل تو نور والے نے. ایک خاص اللہ وکھرے کر کے درود پڑھیا ہے جیڑے پہلا نیرے وچ آئے میرے نبی کٹ کے نور والے آتے. آیت نمبر 2 عزیزان من اللہ فرما دے خذ من اموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم صلاتک سکن لہم. میرے سنیا اپنے صحابہ تے درود بھیج، تیرے درود نالے نانو سکون ملے گا. آیات قرآن میں چناؤں چے فقیر ذمہ دار ہے. اللہ فرمایا خذ من اموالہم صدقہ، ان کے مال سے صدقہ لیجئے، تو طہرہم اور ان کو پاک کیجئے، وَتُزَكِّيهِمْ بِهَا اور انہوں اندروں ستھریاں کرو. بابا جی کی فرمان دے حالانکہ فرمان دے انہوں تو میں انداز لیا ہے انہوں دی فرمائش پوری کر دیا. پاجی جدو بندہ بڑھا ہو جاندہ جنا واللہ پھر ہو دیا کوئی نہیں سنتا، نہ گھرے آلے سن دے نہ گلی آلے سن دے نہ ملے آلے سن دے کہ بابا بڑھا ہو گیا عمر لگائی بیٹھا ہے ہونے دی کی سننی ہے. پاجی میرے نبی دی سنت ہے جنہ دیاں کوئی نہ سندا ہوئے حضور انہ دیاں بھی سن دے. لہذا کوئی بابا تو اندوک سنانا چاہے تو دا سن لیا، وہ کملی بھی کرے تو دا سن لیا کرو دی اور سننی کون. حضور مدینہ شریف دے بازار ایک مائی نے ہاتھ پھاد لیا تے گلاں سنان لگ پئی. تو ان پتہ ہے مائیاں دیاں گلاں تے مکدیاں ہی نہیں، تو گرمی بڑی سی حضور نو پسینہ ہون لگ پیا. وہ مائی گلاں سنان دی رہی جدو دیاں مک گئیاں اس اپنی مردی نال چھڑیا ہاتھ. حضرت عمر عرض کردے نے سونے اس مائی دی پورے مدینے چ گل کوئی نہیں سندا. تے حضور فرماندے نے عمر ہور تے دی سندا کوئی نہیں، جے میں بھی نہ سنا تے پھر ایک ہی سنائے گی. پاجی سن لیا کرو انہوں نا اردو بھائی سدے نے کتھارسس، اردو زبان اچھنا انہوں کتھارسس سدے نے یعنی دل دا غبار کاڑ لینا. بندہ کوئی نہ کوئی ایسی جھوڑی لبدا پیا ہوندہ ہے جدے ویچ اپنے دل دا غبار کاڑ لینا. کدی کدی بندے نو صرف رون واسطے موڑے دی لوڑ ہوندی ہے، رویاں بھی دل ہلکا ہو جاندہ ہے. تو یہ پرانیاں بندیاں بابیاں دا رونا بھی کوئی نہیں سندا، کدی کدی رونا چاہتے انہاں موڑا دی تھا کر.
کہ بابا جی رو لو اسی تہاڈا سن لیں مینوں تے اپنا بڈھا ویلا یاد آوندا ہے بجے بڈھے ہوئے یا مریداں نویاں پیراں نال لگ جانا یقین کرو ہونی میں دنے اگلے دن میں کتنے گیا سا تو میں نے پیان دیا بھی جیڑا تواڈے صاحبزادے شعر پڑھیا ہے وہ پڑھیا ہے میں آگیا سواد کٹ چھڈیا جی صاحبزادے نہ کھڑا ہے بابے والا پڑھ کہ ابے نہ دیو صاحبزادے والا پڑھ وہ گل دی سمجھ آئیے کہ نہیں میں کہتے بھائی سواد کٹ چھڈیا جی یہ پاجی گل ایویں ہی ہے صاحب بڈھیا ہو جانا تو نہ کھڑا جیڑا نواں لوا پیر ہے نا وہ دا گلا بڑا کام کرتا ہے اون سدو اون پرانا بڈھا ہویا ودا ہے دنیا انج دی ہاں جی دنیا باجی انج دی دنیا دی رمز بابے آندے نے کسے نال وفانا دو نمبری نہیں بابیاں دیاں گلاں سنہری حرفاں نے لکھن والیاں نے کسے نال وفانا کیتی اے دنیا بے اعتباری کسے دے بیر نہیں لگے سب ٹر گئے وارو واری پیارے سجنوں میں تے اس گل دا قائل ہاں بھئی بڈھیاں بندیاں بیلی بنایا کرو کیونکہ انہاں دا ہن بندا کوئی نہ انہوں نے کس ویلے کول با لیا کرو انہوں نے گلاں کریا کرو انہوں کو ایک تے تن تجربے تے عقل لبے گا دوجا خدمت خلق ہوندی ہے جنہ کوئی نہ بیلی ہوئے ان بیلی بنا لیا اللہ یہ آزمائش ہوندی ہے بڑھاپا آزمائش ہے بھائی صاحب بڑھاپا آزمائش ہے حضور نے زیادہ بڑھاپے تو اللہ دی پناہ منگی ٹردیاں پھردیاں ہسدیاں کھیڑدیاں اللہ سونا بندیاں دنیا تو ساتھ لیتے چنگا ہے انشاءاللہ منجی تے پہ کے گھرے آنے دا محتاج نہ بندہ ہو جائے باڑی لمبی عمر دی ضرورت نہیں ہوندی بندہ چلتا پھردا ٹھہرا اب منجی تے پیا ہوئے بابا چاہ کے اندر کرو بابا چاہ کے باہر کرو تو کوئی زندگی ہے مالک دیتی ہوئے تے مرندہ تے نہیں نا لیکن زندگی ہو یہ بندہ مرے بھی تو کو آنکھ نام ہو جائے کہ چنگا سی آن دے ہوندے ہو نا بھائی بریا میڑا چھڑ دئیے تو چنگا ہوندے باڑا اجاڑ نہیں دیکھی نا برے چو نکل جانا تو موضوع دی طرف آئیے جو میں آج موضوع بیان کرنا چاہ رہا تھا آپ سارے پیارے اپنے سجنہ بڑھاپے دا پرابلم یہ ہوندہ ہے صدر سین کہ اس ویلے جڑے ہوندے نا یار وہ یا تے فوت ہو گئے ہوندے نے تے یا وہ بھی بڑھڑے ہو گئے ہوندے نے انہاں تو نہ آویندہ ہے تے نہ جویندہ ہے بندے وہ شدے نہ گڈی پہ سکتے نہ گڈی چلین جو کے رہ جاندے نہ گڈی جو کا پیٹرول انہوں نے لگتا ہے کرے والے ملے ہارشی لے لو لئی ہوندی تو وہ جڑے بیلی سجن ہوندے نے انہاں جو کچھ فوت ہو جاندے میرے اپنے کئی بیلی فوت ہو گئے بچپن دے سکتے کوئی ٹر گئے کچھ چاند رہ گئے باقی چلے گئے بازی بھی چلے جانے وہ جڑا بابا بیلیاں جو پیچھے رہ جائے نا وہ پھر وہ نال دے سنگی ڈھونڈ دے وہ لب دے کوئی نہیں محلے والے گھر والے لب وہ بندہ تنہائی دا شکار ہو جاتا اس ویلے پھر اس نو سہارے دی ضرورت اے عرض پہ کر میں تے بھی اس گل دا قائل اے بابیاں نال پیار کرتا تو حضرت اللہ فرمایا خذ من اموالہم صدقہ سنیا جڑے تواڈے صحابی نے نا انہاں دے مال وچوں صدقہ لو تو
तुताहिरुहुम पाक करो व तुज़क्कीहिम उत्तों भी पाक करो ते अंदरों भी पाक करो सवाल है अल्लाह फरमाया है सोने साहबन पाक कर हुण नबी कोल होए नहीं या कोई नहीं होए इन्नी गल जेड़ा आंदा नहीं होए उस हजूर ते इतराज की मेरे नबी दे ये अल्लाह क्यों फरमाया आयत दी तरकीब की खुज़ मिन अम्वालिहिम सदक़तन तुताहिरुहुम व तुज़क्कीहिम बिहा सोनिया अंदरों भी पाक कर ते बाहरों भी पाक कर वसल्ले अलैहिम ते मोड़ इन्हां ते सलात पढ़ क्योंकि जेड़ा पलीद होवे ओदे ते सलात होंदी नहीं सोनिया पहला पाक करी ते मोड़ अपने यारां नूं भी दरूद शामिल फरमा कुरान की आयत की तरकीब देखो फरमाया खुज़ मिन अम्वालिहिम सदक़तन तुताहिरुहुम व तुज़क्कीहिम बिहा वसल्ले अलैहिम सोनिया पहना पाक करनी ते मुड़ सलात पढ़नी इन्ना सलातक सकनुल लहुम सोनिया तेरियां दुआवां इन्हां वास्ते सुकून दा बाइस हो जाण अजीज़ा ने मोहतरम मेरे सजनों मेरे अजीजों मेरे प्यारे दोस्त एक यार मैं आप साथियों ना ये समझा लवां दुआ करो अल्लाह तौफीक देवे असी सारे जान तो जेड़े बाबियां दी कोई वाह नहीं उन्हां कोल रख लईए सर अल्लाह तौफीक देवे कि असी सारे बाबे इकट्ठे कर लईए तो उन्होंने अपने कोल रखिए बाबा जी तुहानू कोई नहीं रखदा साडे कोल आ जाओ सुभान अल्लाह मेरे साथियों मेरे अजीजों मेरे नबी पाक सरकार दी आल ते भी दरूद कुरान चाया है सहाबा ते भी दरूद कुरान चाया है ता मैं सुनिया नवाना मोमिनो पढ़ते रहो तुम्हें अपने आका पर दुरूद पढ़ते रहो तुम्हें अपने आका पर दुरूद है फरिश्तों का वजीफा अस्सलातो वस्सलाम है फरिश्तों का वजीफा ए ना पाक बंदे दा काम नहीं दरूद पढ़ना पाका दा काम है फरिश्तों का वजीफा अस्सलातो और सुन्नी बच्चे याद कर लो मैं वो सुन्नी हूँ जमीले कादरी मरने के बाद मैं वो सुन्नी हूँ जमीले सलातो ओ पाया जिउंदियां ते एक पासे सुनिया ते मर के भी यार ते दरूद पढ़दियां रहना ओ एक बाबा जी फौत होने लगे ना बाबा जी फौत होने लगे बड़े मशहूर बाबा जी ते बंदियां पूछा कि बाबा जी बंदे फिर मरण लगे आपको वसीयत करते हैं कोई वसीयत करनी तो बाबा जी फरमाते ने कहता नहीं कि मुझे दुआएं हजार दो पढ़कर नबी की नात लाद में उतार दो
نہیں کہ مجھے دعائیں ہزار دو، پڑھ کے نبی کی نعت لحد میں اتار دو، کہتا نہیں کہ دعائیں، کہتا نہیں کہ دعائیں ہزار دو، کہتا نہیں دعائیں ہزار دو، پڑھ کے نبی کی نعت لحد میں اتار دو۔ کیا مزہ ہوئے کہ وہ دو نعت بھی پڑھیندی ہوئے تو دعا شا قبر جاندہ پہ ہوئے۔ میرے بچوں، میرے عزیزوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے سارے بچے نوٹ فرما لو، سوال ہے بھی تسی یہ اذان تو پہلا کیوں پڑھ دے ہو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ؟ توجہ ہے بھائی صاحب؟ ساڑھا کوئی پابندی نہیں بدوجے سارے پڑھا، بالکل دوجیاں نہیں پڑھنا چاہیے، کیونکہ جے دوجیاں پڑھیا تو ساڑھے پڑھن دا مقصد فوت ہو جائے۔ جاگ دے ہو اسی کیوں پڑھنے آت دوجیاں کیوں نہیں پڑھنا چاہیے؟ بھائی اے اذان دا حصہ نہیں درود، اے درود اذان دا حصہ نہیں، پڑھتے کیوں؟ جواب، اذان دا جواب دینا اگوں ضروری ہے۔ اذان پڑھیوے تے اذان دا جواب دینا ضروری ہے، تے سارے تھیں دیاں بانگاں سننا ضروری نہیں، ایک بانگ سننی۔ تے پائیا اور سان پتہ کیویں لگے بس ساڈی کیڑی ہے جدا جواب دینا؟ نہیں آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ بس شہر اچ 50 بانگ ہوندی ہے، سان پتہ کیویں لگے بس ساڈی کیڑی ہے؟ تے پائیا جیڑی درود پڑھ کے دتی اونے او ساڈی ہونی ہے، سا ہوندا جواب دینا۔ وہ گل دی سمجھ آئی ہے کوئی نہیں آئی؟ اذان نہیں درود، اذان تو بنے اے سیانے باہر سنیاں دی شروع ہوئے، سمجھ آئی کہ اب پائیا سمجھ آئی کہ نہ آئی؟ اے اعلان ہے کہ حضرات آل سنت دی اذان شروع ہوئے۔ اللہ اکبر کبیر۔ ویسے میں قربان جاواں تیرے تو جانے مانے، حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ آپ بریلوی سنی سا کہ میں کہے ہاں تسی کہہ سکتے ہو بھئی اعلیٰ حضرت پیچھے پیدا ہوئے تو انہوں نے بریلوی کیوں آکھے؟ میں کہا میں حضرت حلیمہ نے بھی بریلوی ساتھ لینا ہونا، وہ دی وجہ ہے بس ساڑیاں تو انہوں نے عادتاں رل دیاں نے، ویسے ایسی متاخرین چوا و متقدمین چوا اس معنی میں چرچ کی تھی ہے بھئی سلطان صلاح الدین ایوبی بھی یہ درود پڑھ دیا ہے جڑا سی پڑھ دیا۔ توجہ ہوئی؟ جدو آپ نے مصر فتح فرمایا سلطان صلاح الدین ایوبی تو مصر دے اندر اذان تو پہلا صحابہ تے تبرہ کیا جاتا سی۔ امام عبدالوہاب شارانی لکھ دینے کہ جدو مصر دے اندر اے بولیا جاندہ سی اذان تو پہلے تو سلطان مصر دے بادشاہ بنے سلطان ایوبی رحمت اللہ علیہ اے او جے جنہوں حضور خواب اچ مل کے آکھیا کہ ایوبی میری قبر نو دو چوہے لگے نہ آکے نہ تو حفاظت کا۔ توجہ ہے کہ نا
پایا جنہوں خواب حضور ملن وہ درود پڑھن والے نے۔ چلو میں نوجوانہ تو پوچھنا بیت المقدس فتح کہیں کیتا سی؟ سلطان صلاح الدین ایوبی۔ قسطنطنیہ کہیں فتح کیتا سی؟ سلطان محمد فاتح۔ دوہاں دا عقیدہ ویکھ لو جے درویشاں ساڈے نال رلدا ہوئے تے مڑ سمجھ لیا اساں دین دے نوکراں، دین دے نقصان کرن والے نے۔ بیٹا یہ گلاں رمز دیاں نے، ہن میرے کول وقت نہیں۔ بیت المقدس فتح کرن والا سلطان صلاح الدین ایوبی، قسطنطنیہ فتح کرنا والا جنہ دے بارے حضور نے فرمایا اول جیس یغزو من مدینہ قیصر مغفور اللہم، او بادشاہ جنہ دے بارے حضور نے فرمایا نعم الجیش جیشہا و نعم الامیر امیرہا، وہ لشکر بھی بہترین ہوئے گا تو انہوں نے بادشاہ بھی بہترین ہوئے گا جو کیسر دے بعد کنگ آف روم انہوں نے قسطنطنیہ شہر نو فتح کرے گا۔ وہ فتح کرنے والا بھی سلطان محمد فاتح۔ بھائی صاحب شام، عراق، ایران، پوری دنیا تے اسلام پھیلانا لے میرے نبی پاک سرکار دے سارے جرنل انہاں ساریاں دا عقیدہ کڈ لو جے سنیاں نہ رلدا ہوئے تے سمجھ لیا جے دین دنیا دی پشت اتے پھیلان والے حضور دے یہی غلام نے جنہاں نال سنت آکھیا جاتا۔ کدی یہ دیکھتے تفصیلی بات کرا، آج یہ میرا ٹاپک نہیں ہے۔ سلطان ایوبی نے جدو مصر فتح کیتا تو اذان تو پہلے اے مسئلہ ہوندہ سی، آپ نے فرمایا اے چھڑ دیو تے اذان تو پہلا پڑھیا کرو الصلاۃ والسلام علیکہ یا، تو اسی جڑی ایتھے پڑھنے آنا اعلان پہ کرنے آ کہ جزو اذان نہیں، بس پہنا دسنا چاہنے آ بھئی ہن سنیاں دی شروع ہون لگی جے، اب 12 بجے والی ساڈی نہیں، گل نہیں سمجھ آئی جی؟ ہاں جی، تے سوتے والی بھی ساڈی نہیں۔ پاجی اسی اپنی پہچان کرانا چاہنے ہیں تو اے انجی سمجھ لو کھجوراں تے ساریاں ہی نہیں، پر جی دے اتے لکھیا ہوئے نا اجوا من المدینہ، وہ مڑ کھان دا سواد ہو رہا ہوں ہے بے مدینے والی، توجہ ہوئی کہ نا؟ تو یہ ہے بھائی صاحب مسئلہ۔ تو آپ درود شریف پڑھیا کرو، یہ دیاں بڑیاں برکتاں جے، اپنی ہتھیلی تے ایک ریمائنڈر رکھیا کرو، ریمائنڈر تسبیح تے انہوں ہاتھ وچ رکھیا کرو۔ وہ اللہ نے آؤ ہن تے عمران خان بھی پھتی رکھدا جی، ہن پتہ نہیں پھڑی اس کے نا جلے کیمرے اگے ہوندا اس لے تے چھڑ دے ہی نہ، ہن کو بندہ دسے باندر بھی پھتی اس کے کوئی نہ، لیکن جے لے تے باجی جڑے باہر بڑے خراب ہوندے نے اوتھے جا کے وہ بھی حاجی ہو جاندے، یہ نہیں کرو داڑیاں رکھ لیں تے ہر ویلے قرآن تے توبہ تسبیح تے اللہ اللہ تے لگدا ہے بھائی بندہ بھائی ہن ستھرا ہو گیا، یا باہر نکل دین تے موڑوں میں جویں دے پینا بندہ انج دے انسان فطرت نہیں دی ہوندی، خیر کچھ بھی ٹھیک نہیں ہوندی۔ تو حضرت صاحب عرض ہے آپ کی خدمت وچ اے ہاتھے چ رکھیا کرو تسبیح تے درود پڑھدے رہیا کرو، اے دے نال رزق وچ برکت ہوندی، اے دے نال بلڈ پریشر لو رہندا ہے، برکت رہندی ہے، اے دے نال بندہ برے خیالات تو بچیا رہندا ہے تے حضور نال رابطہ رہندا ہے۔ اب بیلین جو میسج گل دے رہن دے ہو، حضور نو میسج گلنا چاہو تے درود پڑھیا کرو، ٹھاک جا کے میسج جاندہ ہے سنیا فلانے بندے درود پیش کیتا ہے۔ عزیزان محترم حضرت قاضی سلیمان جزولی رحمت اللہ علیہ صاحب دلائل الخیرات فرما دینے، یہ وظائف دی کتاب ہے درود شریف اور دیگر وظائف، دلائل الخیرات فرماندر میں جنگل اچ گیا تو میں دیکھیا کہ کھو ہے، رسی تے ڈول کوئی نہیں، میں نے پیاس بڑی لگی سی، سوچا پانی کی میں کڈا، فرماندر میں کھو تے کھلوتا ہوں تو ایک لڑکی آئی ہے، اتوں ایک لڑکی آئی ہے، کھو تے کھڑی ہوئی ہے، میں حیران رہ گیا، کھو دا پانی آپ پہ اتایا گیا ہے۔ میں اس لڑکی تو پوچھیا بیٹا تو کی عمل کرنی ہے؟
خوہ دا پانی تیرا احترام کردا ہے تے لڑکی بول کے آندی ہے بابا جی میں ہور کچھ نہیں کر دی گھر دا کام کردیاں حضور تے درود پڑھ دی رہنی میں بی بیانو آنا وا کرما والیاں ہو اپنے گھر والیاں نو تابیدار کرنا اس تے پیران گلو تویز نہ لیاؤ ابھی بیاں دیئے نا ساڑھے گھر والا ساڑھا مرید ہو جائے انج کہہ لو ساڑھا گھرے والا ساڑھا مرید ہو جائے تو جیڑا مرد ہوتا ہے ان دی شان ہوتی ہے کہ وہ عورت دا احترام کرتا ہے مرید نہیں ہوتا مرد عورت دا احترام کرتا ہے جو حقیقی مرد ہوتا ہے مگر مرید نہیں ہوتا مرید عورت مرد نہیں ہوتا بادشاہ مرد ہے عورت وزیر ہے تو وزیر ران دیو وزیر چنگا ہوتا ہے وزیر تو بغیر تے نہیں نہ مزہ ہوتا عورت بہت اللہ دی مخلوق ہے مخلوق وچو عورت بہترین مخلوق ہے جنہوں اللہ فرمایا ہے زین للناس حب الشہوات من النساء اقبال فرمانے وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ اسی کے ساز سے ہے زندگی کا سوز دروں عورت رب دی اس کائنات دی تصویر اس رنگ دا نا ہے جی دنال تصویر سونی لگتی ماں دے روپ اچ بہن دے رنگ اچ بیٹی دے رنگ اچ عورت دا ہر رنگ حسین عورت قابل احترام عورت لائق احترام ہے کملی ہوندی ہے تاں ہی تے احترام کریں اے ڈنگی پسڑی تو پیدا ہوئی ہے سیدھی ہے نہیں ہوندی تھوڑا جا ٹیڑا پانے دے چران دے ران دیتا کرو توجہ ہے کہ نا عزیزان محترم سنو تو یاد فرما لو میں انا عورتوں اپنے مردانو مرید کرن دی نیت نہ کرو حضور تے درود پڑھ دیاں رہو کائنات تواڈا احترام کرے گی سلطان باو رحمت اللہ علیہ دی گل تے گل مکائیے آپ فرماتے نے بسم اللہ ہے اسم اللہ دا اے بھی کہنا بھارا ہو ہتوں بے جس دائے دے پسارا ہو حدوں بے حد درود نبی دے جس دائے دے پسارا ہو میرے بچوں میرے عزیزوں اج دی تقریر دا خلاصہ پیش کر رہے ہیں کہ درود حضور دی آل تے بھی ہے حضور دے صحابہ تے بھی اور حضور تے بھی حضور دی آل بھی پاک ہے حضور دے صحابہ بھی پاک توجہ ہوگی آپ اور عورت دا احترام کریا کرو بابیاں بڑھیاں بزرگاں دا احترام کریا انہاں نے وقت دیا کرو انہاں نے محبت دیا کرو اور حضور دی ذات تے درود پڑھنے دا ذہن بنا لو اپنا فالتو وقت ضائع نہ کریا کرو صلی علی النبی صلو علی الحبیب صلی علی النبی صلی علی النبی صلی اللہ علیہ وسلم مختصر درود نے پڑھ دے رویا کرو سرکار دی بارگاہ میں جاندہ راندہ ہے ڈاک پڑھ دی راندی ہے سائیاں دی محفل چھاڑا نام لویندہ راندہ ہے فلانے نوکر درود بھیجے ہیں عزیزو میرے ساتھیوں آپ نور مینو اللہ برکت دے اور حضور تے درود پڑھنے والا بنائے تے توان سائیاں دے روزے تے درود پڑھن دی توفیق ملے
ہاں درود تے مڑ ہے ہی، لیکن جڑا سائیاں دے روزے تے پڑھی بھی اس درود دی کیا ہی حسن تے کیا ہی بات. اچھا مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بز میں ہدایت پہ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہلا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. یا اللہ انہاں بچیاں نو برکت دے، خیر دے، دین و دنیا دیاں بھلائیاں عطا فرما، عمل والا بنا، نیک بنا، حضور دا غلام بنا، حضور دے صحابہ والے بیت دا بعد ابر عاشق رسول بنا. ساریاں بچیاں نو جزائے خیر نہ نواز. ابھی ساریاں سنگیاں سلام ہو گیا، راستہ دے